آقا دا انہاں دا 40واں ہووے ذکر میلاد والے آقا دا اشتہار تے ٹائٹل تو سب پڑھا ہو سی نا کہ جشن عید میلاد النبی، لیکن پروگرام تا 40ویں دا ہے نا. لوگ سوچیں دے دا حسن سنی اتنے دیوانے بن گئے سبحان اللہ کہ باہمیں 40واں ہوئے وقت ذکر میلاد والے آقا دا. آخرین کے اندر راز کیا ہے؟ بہت بڑا راز ہے. اگر عشق والے دیکھیں تا بہت بڑا راز ہے. نبی کریم علیہ السلام نے ارشاد فرمایا اگر کہیں بندے جنتی پہاڑ دیکھنا ہوئے نا احد پہاڑ کو دیکھو اے جنتی پہاڑ ہے. سرکار او کیوں جنتی پہاڑ ہے؟ چوکھیاں ہی بات نہ کریں دے، چوکھیاں وہ نفلی پڑھ دے. او کیوں جنتی پہاڑ ہے؟ سرکار فرمائے وہ ساڑھے نال پیار کریں دے. سرکار فرمائے وہ ساڑھے نال پیار کریں دے ایمان سے جنتی ہے. تے میں کہ جڑا مصطفیٰ چاہوے تا پتھر دے جڑے پہاڑ کو جنتی بنا سکدے تو او مصطفیٰ 6 فٹ دے گناہگار کو بھی جنتی بنا سکدے. سبحان اللہ. این واسطے ایسا سرکار نال محبت کرنے ہیں کہ دیرہ مصطفیٰ چاہوے تا بیذن اللہ تعالی اللہ کریم دی عطا دے نال اتنے وڈے پہاڑ کو جنتی بنا سکدے تا 6 فٹ دے گناہگار کو بھی جنتی بنا سکدے. نبی کریم علیہ السلام معراج تے گئے تے واپس آئیں آکے فرمایا کہ بلال توجہ میرے پاس ہے. فرمایا بلال کیڑے عمل کریں نہ رہنے تو ٹردہ زمین تے ہمیں تیرے جتیاں دا کھسکار میں جنت ہی سنیا ہاں. ٹردہ زمین تے ہمیں تیرے جتیاں دا کھسکار میں جنت ہی سنیا ہاں. میں آدھا یہ تا حدیث ہے یہ تری ویتن جنہیں آسا سنیا کو محبت رسول دے اندر اگھا اگھا گھننا دین کہ جڑے مصطفیٰ علیہ السلام دے درد غلام اگر چاہویں تا سرکار دے درد نوکر اگر چاہویں تا جنہاں جتیاں دا کھسکار جنت ہی پہنچا سکتے ہیں تا اپنے حبدار بھی جنت ہی پہنچا. نعرہ تکبیر، نعرہ رسالت. سبحان اللہ. اگر او لجپال چاہمیں اللہ والے چاہمیں تا اسا گنہگاراں کو بھی جنت ہی پہنچا